ہویا حبیب اللہ جنو درود آندا ہے ادب نال پڑھ محبت نال پڑھے اس عقیدے دی بنیاد تے پڑھے کہ اسی پڑھ دے پئے ہیں وارث زمانہ خود سماعت فرما رہے ہیں بابا زبرند پڑھیا صلوات و سلام علیک یا سیدی یا راحت العاشقین جتھا شمع عشق دی بلتی ہے عاشق پروانے آوڑ ہے لجپال دا ذکر اذکار سنن حبدار دیوانے آوڑ ہے اے ذکر رب دے یار دا ہے چوں طرف غلامے آوڑ ہے تو سدل تھی درود سلام پڑھو حسنین دے نانے آوڑ ہے محبت نال پڑھ لو صلواتو و سلام علیک یا سیدی یا راحت العاشقین وعلی آلک و صحابک یا سیدی یا مراد المشتاقین بلغ الولا بکماله کشف الدجا بجماله حسنت جمیو خصاله پڑھیے صلوا علیہ و آلہ یا صاحب الجمال و یا سید البشر من وجهک المنیر لقد نور القمر لا یمکن الصلاة کما کان حقہ بعد از خدا بزرگ توئی قصہ مختصر صاحب رضی وقار سالانہ عظیم شان محفل میلاد مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم انعقاد پذیر دعا گوہر بکائنات جس جس میرے ویر دوست احباب بزرگ نوجوان جس انداز دے وچ کریم کائنات دی پاکیزہ بزم دے وچ حصہ ملایا دامے در میں سکھنے مالک کائنات تمام دی محبتن و اپنے پاک دربار وچ قبول و منظور فرمائی مالک کائنات لجپال نبی دی نالے نے پاک دے صدقہ رب کائنات تواڈی تے میری ایدی سونی حاضری اپنے پاک دربار وچ قبول فرمائے نعرہ تکبیر اچھی بولو میرے ویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ماشاءاللہ سری دی زینت بنے کاری القرہ زینت القرہ نجم القرہ عزت باب تواڈے اس علاقے دا ناز جناب قبلہ کاری محسن اقبال سلطانی صاحب دل دی تھا گہرائیاں تو خوش آمدید سد بسم اللہ جی آیا نو جڑے ابا پیچھے بیٹھے ہو بڑی ادب نہ گزارش کریں ادھر لے ابا فرحان سی تے تشریف لے کے آؤ ماشاءاللہ سارا پرجون مال اگو بیٹھا ہے گڈی دے وچ وہ تو فرحان سیٹ لے کے بند ہو تے اس بیڑے مدینے وجنا ہے اللہ تھوڑی جوانیاں تھوڑی محبتاں نو سلامت رکھے ماشاءاللہ مولوی منظور تھوڑا جے ہور نیڑے ہو اے قریب قریب بون نال محبت ود دی جڑا پیار وداونا چاہندا ہے اگا آ جاوے ماشاءاللہ نعرہ تکبیر ہاں انہاں دی زد چھوڑن تے بجن بڑی مہربانی اے تھوڑے جے قریب آ جاؤ اللہ تھوڑی محبت نو سلامت رکھے ہاں انہاں دی زد ترون تے اک نعرہ بلند کرو نعرہ تکبیر انج دا نعرہ لاو باہر والے ویر تہاڈی آواز سن کے پنڈال دے وچ آ جاوے نعرہ تکبیر بول بول ہاتھ چاؤ رب سچے دے ناں تے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مالک کہنا توڑی محبت نو سلامت رکھے میں اپنی حاضری دا آغاز ایک خوبصورت جملے تو کرن لگا پوری توجہ کہ او اپنے وقت دا غازی ہے بے داغ ظفر جندا ماضی ہے سمجھ آوے تا بولنا ضرور ہے سبحان اللہ او اپنے وقت دا غازی ہے قبلہ تانو سبق سناونا چاہنا او اپنے وقت دا غازی ہے بے داغ ظفر جے نمازی ہے توجہ میرے ال کریا جے او اپنے مولوی منظور صاحب او اپنے وقت دا غازی ہے بے داغ ظفر جے نمازی ہے اول تو اخر تے ہر بندے دے پوری توجہ او اپنے وقت دا غازی ہے بے داغ ظفر جے نمازی ہے او کسے میدان وچ نہیں ہردا جندا پیر جندے تے راضی ہے جڑا نسبت اللہ بندہ ہے اپنے مرشد کریم نال پیار کردا چاہ کے بولے سبحان اللہ او اپنے وقت دا غازی ہے بے داغ ظفر جندا ماضی ہے او کسے میدان وچ نہیں ہردا جندا پیر جندے تے راضی ہے او کسے میدان وچ نہیں ہردا جندا پیر جندے تے راضی ہے جناب عاشق رسول شیخ محمد اظہر جانی صاحب دعا گو رب کائنات کریم کائنات دے بچپن دے صدقہ اس میرے ویر نو حیاتی والا بیٹا عطا فرمائے جڑے احبابی بے اولادن مالک کائنات تمام نو نیک اور صالح اولاد عطا فرمائے جنہاں نو رب کائنات نے بیٹے عطا نہیں فرمائے رب کائنات بیٹے والی نعمت نال مالا مال فرمائے اور جنہاں نو میرے رب نے اولاد والی نعمت عطا فرمائی رب کائنات انہاں دی اولاد نو نیک بنائے
مالک کائنات نمازی بنائے اللہ وحدہ لا شریک معصوم بچے بیٹھے معصوم علی اصغر دی معصومیت صدقہ ان معصوم بچیاں دی عمر دراز فرمائے مالک کائنات ان بچیاں نو نیک بنائے نمازی بنائے والدین دا خدمتگار بنائے اگر سمجھ آندی پئی تے بولو سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ میں اپنی حاضری دا آغاز حمدیہ کلام تو کرن لگا پوری توجہ کہ وحدہ لا شریک ہے رب ساڈا وحدہ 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 لا شریک ہے رب ساڈا تے پردہ پوش ہے ننگ پڑنگیاں دا او پتھراں وچ پالدا کیڑیاں نوں ٹورا ٹور دا لولیاں لنگیاں دا توجہ وحدہ لا شریک ہے رب ساڈا تے پردہ پوش ہے ننگ پڑنگیاں دا او پتھراں وچ پالدا کیڑیاں نوں ٹورا ٹور دا لولیاں لنگیاں دا تے چنگیاں نال ہر کوئی پیار کردا ہمی کوئی نہیں گندیاں مندیاں دا وارث اصل لا وارثا دی کیویں گزر ہوندی جیکر رب ہوندا صرف چنگیاں دا چاہ کے بولو سبحان اللہ وارث اصل لا وارثا دی وارث اصل لا وارثا دی کیویں گزر ہوندی جیکر رب ہوندا صرف چنگیاں دا اور بابے بلے شاہ فرماتے رب رب کردے یا بڈھے ہو گئے ملا پنڈت سارے پیار کردا چاہ کے بولے سبحان اللہ رب رب کردے ہیں بڈھے ہو گئے رب رب کردے ہیں بڈھے ہو گئے رب رب کردے ہیں بڈھے ہو گئے ملا پنڈت سارے رب دا کھوج خرانا لبا سجدے کر کر ہارے توجہ رب رب کردے ہیں بڈھے ہو گئے ملا پنڈت سارے رب دا کھوج خرانا لبا سجدے کر کر ہارے رب دا تیرے اندر وستا وچ قرآن اشارے بلے شاہ بلے شاہ بلے شاہ رب اونو ملسی جڑا یار تو تن بن وارے بلے شاہ رب اونو ملسی بلے شاہ رب اونو ملسی جڑا یار تو تن بن وارے اور الف اللہ چمبے دی بوٹی میرے من وچ مرشد لائی ہو نفی اثبات دا پانی ملیا ہر رگے ہر جائی ہو اندر بوٹی مشک مچایا جان پھلن تے آئی ہو جیوے مرشد کامل باہو جائیں اے بوٹی لائی ہو جیوے مرشد کامل باہو جیوے مرشد کامل باہو جائیں اے بوٹی لائی ہو تعریف خدا دی کیتی کر انج نا تنقید نو پڑیا کر ہر جھوٹ خضر بربادی ہے سچ دی تمہید نو پڑیا کر سرکار دی پاک رسالت نو رب دی توحید نو پڑیا کر دل کالا روشن ہو جاسی قرآن مجید نو پڑیا کر تعریف خدا دی کیتی کر انج نا تنقید نو پڑیا کر ہر جھوٹ خضر بربادی ہے سچ دی تمہید نو پڑیا کر سرکار دی پاک رسالت نو رب دی توحید نو پڑیا کر دل کالا روشن ہو جا سی قرآن مجید نو پڑیا کر اور مسلمانہ قرآن دے نال بنا سانگا جڑا معاشر تائیں نہیں ٹٹدا اللہ تعالی محمد نو سلامت رکھے پوری توجہ قرآن دے نال بنا سانگا جڑا معاشر تائیں نہیں ٹٹدا جس گھر قرآن پڑھیندا ہے اس گھر نو کوئی نہیں لٹدا قرآن دے ہر ایک لفظ وچو ہے نور دا چشمہ پھٹدا ہر چیز خضر ہے چھٹ سکدی قرآن دا ساتھ نہیں چھٹتا